بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کے حال چال ہے پتریراں دا، ملیراں دا، مسیراں دا تے پھپھیراں دا؟ او والو، او کے نویاں تازیاں ہے؟ ہلا میں گل اج کرنی تہاڈے نال شریکتے تے، لیکن اس توں پہلے نا میں تہاڈے نال گل دس چھڈاں کہ جیہڑا راتی پٹرول ڈیزل نہیں چڑھیا بھائی، نا لوکاں دا جینا حرام کر چھڈیا۔ اس واری مینوں تے لگدا بھئی چولاں دی فصل وی جیہڑی نا بڑی اوکھی کار ہی ہے، کوئی ڈھیر لگے۔ اس واری چول بڑا گھٹ ہونا ہے۔ گل کردے آں شریکتے تے۔ ویڈیو پوری ویکھیا، انشاءاللہ تہانوں ویڈیو دی بڑی چس ہوسی، ویڈیو سکپ نہیں کرنی۔ میں پرسوں چوتھ انجے چھوہر گل پیا کردے ہن، میں فلانا چھوہر جیہڑا ہے نا، اس شریکتا بڑا نبھایا ہے۔ اوہدے بھرا نوں کسی ماریا تے اس کچہریاں جا کے اس بندے نوں مار چھڈیا۔ وت گل پیا کردے جی فلانے چوہدری بڑا شریکتا نبھایا، او فلانا جٹ ہے، اس بڑا شریکتا نبھایا۔ ایہدے تے کوئی شک نہیں بھئی بندے شریکتے نبھاندے نا، لیکن میں آہدا بھئی شریکتا ہر کوئی انج نہیں نبھا سکدا، جیویں ہن میں تہانوں گل دسوں گا۔ گل پوری سننی تسی۔ مسلیاں دی مر گئی بڈھی۔ او بڈھی مری جس ٹائم نا، تے او اک انہاں دا رشتہ دار ہے دور پار کسی چوہدری کول سیری آہی۔ اوہنوں پتہ لگا بھئی تہاڈی جیہڑی فلانی رشتہ دار ہے نا، او بڈھی مر گئی ہے، تے کلاں دے ختم فلانے ٹائم تساں آونا۔ اس چوہدری نے آکھیا بھئی کل نا ساڈی بڈھی مری، اوہدے کلاں دا ختم ہے، اوہدے تے وینا، توں وی نال وینا۔ چوہدری آکھیا، ہلا ٹھیک ہے، نیکی دا کم، ایہدے چ کیہڑی نہ ہے۔ خیر، او دوویں وار ٹر گئے۔ اوتھے اپڑے جناب، کلاں دا ختم شروع ہو گیا۔ او جس ٹائم دانے دونے پڑھ رہے نے، تو پتہ ہے مولوی آہدے نے بھئی جیہڑی جیہڑی کلام پڑھی ہے تسی ملک کر چھڈو، یا کسی کوئی ہور کلام پڑھی تو وی ملک کرو۔ او وچ مسلی اٹھیا، اس آکھیا، جناب، دو قرآن شریف میرے وی ہے۔ ٹھیک ہو گیا۔ چوہدری اوہدے منہ ول دھون پھیر کے ویکھ، اس آکھیا، چھا گیا توں، دو قرآن ہی دے چھڈے نے اکٹھے۔ خیر، کل شل پڑھی ویا، دعا شعا ہو گئی، ٹر گئے، روٹی شوٹی کھادی انہیں، واپس گیا۔ چوہدری جا کے پچھیا، بھئی فلانیا ڈھینگیا، تینوں الف بے پڑھنی نہیں آندی، تینوں پٹی نہیں پڑھنی آندی، توں قرآن کدوں پڑھ لیا؟ اس آکھیا، چوہدری صاحب، ایہہ گلاں تہاڈے دماغوں باہر ہن۔ ایہہ اس آکھیا، فلانے ڈھینگے بکواس کردا ہے، اس گال چال کڈھی ہونی۔ اس آکھیا، چوہدری تینوں گل کوئی نہیں سمجھ آنی، چل میں تینوں دس چھڈدا۔ اس آکھیا، بھئی بڈھی مری ساڈے رشتہ داراں دی، ساڈا انہاں دا شریکتا۔ ٹھیک ہو گیا۔ ہن بڈھی مری ہے، دو قرآن شریف میں ملک کر چھڈے نے۔ جدوں اگے جا کے حساب ہونا، باقیاں تے پڑھ کے دتے ہن، میں پڑھے بغیر دتے نے۔ جدوں اگوں جا کے حساب ہونا، دو قرآن شریف گھٹ نکلنے نے۔ دو قرآن شریف گھٹ نکلے، فرشتے پچھنا نہیں بھئی دو قرآن شریف کدے جیہڑے گھٹ نکلے نے؟ چوہدری بڑا تے حیران ہے، منہ والے۔ اس آکھیا، مطلب؟ اس آکھیا، مطلب میں اپنی برادری انہاں دے خلاف جیہڑا میں کوئی شریکتا ہی میں او نبھایا، بھئی انہاں دی بڈھی اگے جا کے وی سکھے دے ساہ نہ لوے۔ سمجھ آندی پئی؟ ایہہ آہدے شریکتا نبھانا۔ تے ساڈے کول تے بندے وت تہانوں پتہ ہی ہے کنج کردے نے، کنج نہیں۔ کجھ بندے تے انجے وت شریکتے بلا وجہ دے بنائی رکھدے، نہ کوئی گل ہوندی، نہ بات ہوندی۔ ویڈیو پسند آئی تے ویڈیو لائک کریا، چینل نوں سبسکرائب ضرور کریا، اور گھنٹے والے بٹن ضرور دباویا۔ انشاءاللہ ملدے ہاں نویں ویڈیو نال۔ رب راکھا۔